اسلامی سال دے اس ماہ جمادی الثانی دی 22 تاریخ جانشین پیغمبر خلیفہ بلا فصل فنا فر رسول حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا یوم وفات ہے۔ بائیس جمادی الثانی دی تاریخ اور دن خلیفہ اول دا یوم وصال ہے۔ اس دن دی مناسبت دی وجہ تو اج دے جمعۃ المبارک دی اس نشست دے اندر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی زندگی دے آخری لمحات دی چند جھلکیاں تھوڑی خدمت وچ عرض کرنا چاہواں گا۔ اللہ تعالیٰ اپنے فضل و رحمت نال شرح صدر نال حق اور سچ تے مبنی گفتگو کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ دی اس مقدس کلام چوں جو 2 آیات میں پڑھیاں نے، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، جس مٹی تو حضور اپنے نالین مبارک رکھ کے گزر جان، اللہ تعالیٰ اس مٹی دی قسم اٹھاندا ہے۔ آقا علیہ الصلاۃ والسلام دے نالین مبارک مکہ مکرمہ دی جس خاک اور مٹی تے آئے نے نا، ہے وہ خاک ہے وہ مٹی، لیکن جدو اس مٹی دی نسبت حضور دے قدماں نال ہو گئی، پھر سارا جہان اللہ دے نام دی قسم اٹھاندا ہے تے اللہ اپنے محبوب دے نالین نال لگن والی مٹی دی قسم چڑھدا ہے۔ لا اقسم بہذا البلد، کہ مینوں قسم ہے اس مکہ شہر دی۔ کون کہہ رہے ہیں؟ اللہ۔ مولا مکہ شہر دی قسم اس تو چکنے کہ اتھے تیرا گھر ہے، صفا مروہ ہے۔ اگلی آیت اچ فرمایا نہیں وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، کہ محبوب تیرے قدم مبارک اس مٹی تے لگے نے، جدو اس مٹی دی نسبت تیرے قدماں دے نال ہو گئی تے میں اللہ نے اس مٹی دی قسم اٹھا لئی۔ جدو تک اس مکہ مکرمہ دی سرزمین تے حضور دے قدم نہیں سی آئے، کوئی انو ایڈی عظمت نال ویکھدا نہیں سی، اور
جدو محبوب علیہ الصلاۃ والسلام دے قدم مبارک اس مٹی تے لگ گئے تے نبی دی نسبت دی وجہ تو مٹی نو بھی عظمت اور شان مل گئی۔ اگر سبحان اللہ یاد ہے تو بولو، میں ذرا اس گل نو تھوڑا جا قرآن دی آیات نال کھولا۔ مٹی دی ذاتی کوئی حیثیت نہیں، اس خاک مکہ دی نسبت ہوئی ہے حضور نال، نسبت مصطفیٰ دی وجہ تو اس خاک وچ عظمت آ گئی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء، نبی دے بستر اور حرم چ رہن والیاں ساڈیاں ماواں نو رب کہہ رہا ہے نبی دی بیویو، لستن کا احد من النساء، تسی دنیا دی عام عورتاں طرح عورتاں نہیں۔ دنیا چ کوئی عورت ایسی نہیں کہ جڑی حضور دی اس بیوی دی عظمت دا مقابلہ کرے جڑی نبی دے نکاح چاہیے۔ جدوں تک نبی نال نسبت نہیں کوئی مقام نہیں، جدوں حضور دی بیویاں بن گئیاں تے پھر کائنات دے مومناں دیاں ماواں بن گئیاں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا کنتم خیر امہ، تسی بہترین امت ہو۔ نماز پڑھن دی وجہ تو فرمایا نہیں، نماز نال نسبت ہوئے تے بندہ نمازی بندا ہے، حج کرے تے حاجی بندا ہے، سخاوت کرے تے سخی بندا ہے۔ رب آندا ہے تسی اس واسطے بہتر ہو کہ تسی محمد مصطفیٰ دے حصے چ آ گئے ہو، تہاڈی نسبت نبی نال ہو گئی۔ آسمانی کتاباں تورات، انجیل، زبور، قرآن مجید، لیکن انہاں آسمانی کتاباں چو سب تو اعلیٰ مقام قرآن دا۔ کتاب تورات بھی رب نے بھیجی، انجیل بھی رب نے بھیجی، زبور بھی رب نے بھیجی، پر رب یہ کہندا ہے کہ صرف کتاب وال نہ ویکھو، صرف بھیجن والے وال نہ ویکھو، اے ویکھو کہ قرآن آیا کدے تے نے۔ بے مثال نبی نال کتاب دی نسبت ہوئی تے قرآن بھی بے مثال بن گیا۔ بے مثال نبی نال عورتاں دی نسبت ہوئی تے ازواج مطہرات بن گئیاں۔ اگر میں اس تمہید دی روشنی چ میں جملہ کواں تے بے جا نہیں ہوئے گا۔ ہر گھر دے اندر بیٹی موجود ہے، لیکن محمد دی بیٹی کائنات دی ساری بیٹیاں تو افضل ہے۔ ہر گھر دی اندر عورت موجود ہے، لیکن محمد دے بستر تے رہن والی عورت کائنات دی عورتاں تو افضل ہے۔ کائنات جی شہر بڑے نے، لیکن مکہ دی نسبت میرے مصطفیٰ نال ہے تے مکہ تے مدینہ شہراں نالوں افضل ہے۔ امتاں تے 1.25 لاکھ نبیاں نو بھی رب نے عطا فرمائیاں نے، لیکن اس امت دی نسبت آمنہ دے لال نال ہو گئی تے اللہ نے ساری امتاں چو بہترین امت اس امت مصطفیٰ نو بنا دیتا ہے۔ جڑی میں گل سمجھانا چاہ رہا سا، رب کہندا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد،
کہ مینو قسم اس مکہ شہر دی مخلوق نو کی آرڈر ہے کہ اللہ دے نام تو سوا کسے دے نام دی قسم نہیں چکنی. ایویں ہی ہے؟ بولو. اللہ دے نام تو سوا کسے دے نام دی قسم نہیں. تے خالق بے نیاز او جدی چاہے قسماں اٹھائے. جے وہ اپنے بنائے ہوئے نبی دے مکھڑے وال ویکھے تے فرمائے والضحیٰ، تیرے حسین مکھڑے دی قسم، واللیل اذا سجا، سونیا تیری اینا زلفاں دی قسم، والعصر، سونیا تیری زمانے دی قسم، لعمرک، سونیا تیری حیاتی دی قسم، لا اقسم بہذا البلد، محبوب تیرے اس مکہ شہر دی قسم. ایک او مٹی جس مٹی تے نبی نالین رکھ کے ٹر جائے تے رب او دیا قسمہ اٹھاندا ہے. ہن ذرا جاندار سبحان اللہ بول، میں تھوڑی جی گل لگے بداواں. دوسری او مٹی کہ روزہ رسول آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم، جیڑی خاک مقدس روزہ پاک دے اندر نبی دے جسم پاک نال لگ رہی، مس ہو رہی، ساری امت دا عقیدہ کہ جیڑی مٹی روزہ رسول دے اندر مصطفیٰ دے وجود نال لگ رہی، اے مٹی صرف کعبے تو افضل نہیں، اے مٹی صرف اقصی تو افضل نہیں، جیڑی خاک وجود مصطفیٰ نال لگ رہی، جس مقام تے حضور آرام فرما رہے، اور روزہ رسول دی مقدس مٹی خدا دے عرش تو بھی افضل ہے. اور سبحان اللہ تے اور اگلی گل بلند آواز نال. تے تیسری وہ مٹی جس مٹی تو اللہ نے وجود مصطفیٰ بنایا، نبی دا وجود بنے ہے، وہ مٹی کتھوں دی ہے؟ جنت دی. کتھوں دی؟ بھئی جیڑی مٹی تے نبی. میں ایڈے سوکھے انداز گل کرنا کہ اللہ کرے تو انہوں جمعہ ساری تقریر یاد ہو جائے، سوکھے لفظاں. ایک او مٹی جس مٹی تے نبی نالین رکھ کے گزر جائے، اللہ قسمہ اٹھا رہے ہے. ایک او مٹی جس جگہ تے حضور روزے جرام فرما رہے. تیسری او مٹی جس مٹی تو اللہ نے محمد دا وجود بنایا، بشریت دا وجود بنایا، وجود مصطفیٰ بنایا، جسم مصطفیٰ بنایا، او مٹی ہے جنت دی مٹی. اوے جیڑی مٹی تے نبی قدم رکھ دوے او دا اے مقام، جس مٹی تے نبی آرام فرمائے او والا، اس مٹی دا کی مقام ہوئے گا جس مٹی نال رب نے محمد دا وجود بنایا ہے. ہن سبحان اللہ بول. اور اگلی ایک حدیث نال جوڑیے. حضور نے فرمایا میں انا و ابو بکر و عمر خلقنا من تربت واحدہ، میں محمد نو صلی اللہ علیہ وسلم، میرے ابو بکر نو، میرے عمر نو اللہ نے ایک ہی مٹی تو بنایا ہے، جیڑی جنت دی مٹی تو وجود مصطفیٰ بنایا، اس سے جنت دی مٹی چوں صدیق اکبر دا وجود بنایا، جیڑی مٹی تو رب نے محمد دا وجود بنایا، اس سے مٹی تو میرے خدا نے عمر فاروق دا وجود
وجود بنایا. پھر عقیدہ سمجھ کے جا جس طرح محمد دا وجود بے عیب، صدیق دا وجود بھی بے عیب، عمر دا وجود بھی بے عیب ہے. خود حضور فرما رہے جنت چو مٹی رب نے لئی پہلے بنایا اپنا محبوب، پھر مٹی بچی تے بنایا ابو بکر. ایڈی سبحان اللہ والی گل نہیں، ذرا اونچی آواز نال بولو. پھر اس سے مٹی تو بنایا نبی دا عمر. دنیا 1400-1500 سال بعد اج پوچھ دی ابو بکر عمر کون نے؟ وہ یہ تھے ویکھتے صحیح کہ صدیق تے عمر دا وجود اللہ نے کیڑی مٹی تو بنایا. اور چوتھی او مٹی جتھے بندہ دنیا دی زندگی گزار کے قبر وچ جاندا ہے. ٹھیک ہے، حدیث پاک دا مفہوم ہے کہ بندہ جیڑی مٹی تو اللہ کسے دا وجود بناندا ہے، فرشتہ او دی ناف جو مٹی چھڑک دیندا ہے، جدو دی موت آندی تے جیڑی قبر نو اسی یاد ہی نہیں نہ کر دے، بھلا کے بیٹھے ہاں، اس قبر دی مٹی جتھے بندے نے دفن جتھوں کسے دا وجود خمیر لے آئے، اللہ پاک دفن ہون تو بعد انہوں قبر دی جگہ بھی اوتھے ہی دیندہ ہے جتھوں دا خمیر لے آ جاندہ ہے. تے سوچ ابو بکر عمر کتھے نے، کتھے نے، کیدے نال نے، کیدے اجرے چ نے؟ بولو بولو. حجرت اماں فاطمہ دا بھی نال سی، حجرہ اماں فاطمہ دا بھی نال سی. کدی خدا دی تقسیم تے غور کر، فاطمہ دے حجرے چ محمد دی قبر مبارک نہیں بنی، عائشہ دے حجرے چ بنی ہے. انج لگدا ہے رب دسنا یہ چاہندا ہے کہ فاطمہ دے حجرے چ نبی دی قبر بن گئی. کچھ بد مذہب ہونگے ایسے وہ اکھنگے اسی کچھ فاطمہ نو مننے ہاں، فاطمہ دی وجہ تو نبی نو بھی مننے ہاں. اللہ اندے میں ذرا کنڈا ہی کٹ دے ہاں، میں قبر مبارک نبی دی بنائیے عائشہ دے حجرے دی اندر. جیڑا عائشہ نو ماں مننے گا اوہی نبی نو مننے گا نا، جیڑا عائشہ نو نہیں مننے گا او دا نبی کچھ نہیں لگدا. اور یاد رکھ ہر ایک بندہ مرن تو بعد دنیا تو جائے، اسی آنے اللہ دی قبر نو جنت دا باغ بنا دے. نمازی قبر چایا منکر نکیر دے سوالاں دے جواب دیتے، اللہ نے او دی قبر نو جنت بنایا. قاری قبر وچ گیا منکر نکیر دے سوالاں دے جوابات دیتے، اللہ نے او دی قبر نو جنت بنا دیتا. حاجی مر کے قبر وچ گیا منکر نکیر دے سوالات دے جوابات دیتے، اللہ نے او دی قبر نو جنت بنایا. اوے ہر ایک مرن تو بعد قبر جائے گا، پھر او دی قبر جنت بن دی ہے. میں قربان ابو بکر دیا مقدرہ تو، میں قربان عمر دیا مقدرہ تو، سارے مرن تو بعد اپنی اپنی قبر جان گے، پھر قبر جنت بن دیا نے. اے دو ہستیاں دا مقدر ویکھ انہاں دیاں تے قبر ہی اللہ نے جنت دے وچ بنائیاں ہوئیاں. کتھے بنائیاں نے؟ ہن سبحان اللہ بول، میں تنو حضرت صدیق دے ویڑے لے چلا رضی اللہ تعالی. حضور دی کل عمر مبارک دنیاوی کتنی؟ 63 سال. تے حضرت ابو بکر دی عمر مبارک بولو 63 سال. حضور دی وفات دی جڑی مرض سی، جدو میرے نبی خیبر دے مقام تے ایک یہودی عورت نے حضور دی دعوت کی تھی، ان نے کھانے چ زہر ملایا، اور جدو کھانے دے وچ زہر سی تے نبی دے سامنے وہ کھانا آیا، انہیں دسیا نہیں، انہیں دسیا نبی نے لقمہ توڑیا. سو جاؤ. نبی نے لقمہ توڑ کے دہنے مبارک چ رکھیا، جی میں لقمہ نبی نے توڑ کے رکھیا ایویں ہی لقمہ ابو بکر صدیق نے توڑ کے رکھیا. رب نہیں بولیا، رب نے آکھیا جے لقمہ بول کے کہے گا، لقمہ کہندے سونیا مینوں کھا نا، میرے وچ زہر ہے. لیکن چونکہ زبان تے آ گیا سی نا، تے زہر اپنا کام کر گئی سی.
حضور نے بھی لقمہ باہر کٹ دیتا، حضرت ابو بکر صدیق نے بھی وہ لقمہ باہر کٹ کے سٹ دیتا، لیکن حضور نے فرمایا آخری ٹائم کہ اس زہر دی وجہ تو میری رگ کٹی جا رہی ہے، او ہوئی زہر حضور دی وفات دی سبب بنیا، او ہوئی زہر دا لقمہ حضرت ابو بکر صدیق دی وفات دا سبب بنیا۔ آسان لفظاں وچ کہاں، ابو بکر نو ویکھ تے صحیح خدا دی قسم کوئی کسے ولی دی خانقاہ تے 4 دن بیٹھ جائے او دے تے رنگ چڑھ جاوے، اوے کوئی کسے مرشد دی خانقاہ تے بیٹھ جاوے، مرشد ایک نمبر ہوئے تے وہ اپنا رنگ چاڑ دوے، اوے کوئی کسے نیک دی خانقاہ چے بہ جاوے وہ نیک او دے تے اپنا رنگ چاڑ دوے۔ اس صدیق تے خدا نے نبوت دا کڈا رنگ چاڑے ہے، جیڑا مکے چے بھی نبی دے نال ہے، اوے غار چ بھی نبی دے نال ہے، 3 دنوں تو بعد نکلے نبوت دا رنگ غار چ مصطفیٰ دا صدیق دے نہ چڑھے ہے کہ صدیق تے نبی مدینے پہنچے نے، مدینے والیاں نے اج تک نبی نو نہیں سی ویکھیا، صدیق نو نہیں سی ویکھیا، انہاں نے جدو فرسٹ ٹائم دیکھیا تے پہچان نہ سکے انہاں وچ نبی کون ہے صدیق کون ہے، پر جدو ابو بکر نے ویکھیا اے مینوں پہلے سلام کر رہے، صدیق اٹھ کے کھڑا ہویا اور چادر پکڑ کے مصطفیٰ دے سایہ کیتا، دنیا نو دس دیتا جیڑا سایہ کر رہا ہے اے غلام ہے، جدے تے سایہ کیتا جا رہا ہے آقا ہے۔ غار چ رنگ ہی اتنا چڑھ گیا سی۔ حضرت سیدنا ابو بکر صدیق بولو رضی اللہ تعالی عنہم، اپنی بیماری حضور بھی دنیا دے اندر 2 ہفتے بیمار رہ سن۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی بیماری بھی 2 ہفتے مسلسل رہی ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے اپنی زندگی دے آخری ایام دے اندر اپنی بیٹی فاطمہ نو قریب بلایا، راز و نیاز دیاں گلاں کیتیاں سن۔ آج حضرت ابو بکر صدیق نے اپنی بیٹی عائشہ نو اپنے کول بلایا، جویں میرے نبی نے فاطمہ نال راز و نیاز دیاں گلاں کیتیاں، اسی طرح آج حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے حضرت عائشہ دے نال راز و نیاز دیاں گلاں کیتیاں نے۔ فاطمہ نبی دی بیٹی ہے، فاطمہ نبی دے جگر دا ٹکڑا ہے، عائشہ حضرت ابو بکر دی بیٹی ہے، عائشہ ابو بکر دے جگر دا ٹکڑا ہے۔ اگو بیٹیاں جدو تک باپ دے گھر سن، فاطمہ نو بنت مصطفیٰ نال لوگ پہ کہندے پکار دے سن، عائشہ نو بنت صدیق نال پکار دے سن۔ نکاح ہویا، پھر قسمت نصیب دا فیصلہ کی ہویا، فاطمہ نبی دے گھروں علی دے گھر آ گئی، عائشہ ابو بکر دے گھروں نبی دے گھر آ گئی، اے نبی دی بیٹی امتی دے گھر آ گئی اور امتی دی بیٹی نبی دے گھر آ گئی۔ آج حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اپنے ابا جی کول بیٹھیاں نے، حضرت سیدنا ابو بکر صدیق نے فرمایا بیٹی عائشہ ایک گل تے دسنا، حضور دے آخری لمحات دنوں دے اندر آپ دا سر مبارک تیری جھولی وچ سی، میرا نبی تیرے حجرے وچ سی، عائشہ دس مینوں حضور دی وفات اور وصال ہفتے دے 7 دنوں چوں کیڑے دن ہویا؟ امی عائشہ نے عرض کیتی ابا جان سوموار دے دن حضور دا وصال ہویا۔ فرمایا بیٹی عائشہ تیرے بابا ابو بکر دی وفات بھی سوموار دے دن ہوئے گی۔ بیٹی دس نبی دی کل عمر مبارک دنیاوی کتنی سی؟ ابا جان 63 سال سی۔ فرمایا بیٹی پھر تیرا باپ بھی 63 سال نو پہنچ چکیا ہے۔
حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اور حضرت ابو بکر بیٹھ گلاں ہو رہی نے، لیکن جڑی میں گل سمجھانا چاہنا، ابو بکر وقت دا خلیفہ بھی ہے، ابو بکر نبی دا سب تو پہلا صحابی بھی ہے، حضرت ابو بکر امت دا سب تو بڑا مومن بھی ہے، حضرت ابو بکر ہستی ہے جن نے نبی دی موجودگی دے اندر نبی دے مصلے تے آ کے 17 نمازاں صحابہ نو پڑھائیاں نے۔ گویا میرے نبی نے مصلہ بھی اپنی زندگی دے اندر حضرت ابو بکر دے حوالے کر دیتا، مصلہ بھی ابو بکر نو مل گیا۔ اللہ نے اپنا نبی ہجرت دی رات ابو بکر دے ہموڑیاں تے بٹھا دیتا، دنیا نو سمجھا دیتا نبی دے مصلے دا وارث بھی ابو بکر ہوئے گا، خلافت دا حقدار بھی ابو بکر ہوئے گا۔ نالے رب نے ورد دسیا جیڑا ابو بکر اپنے موڈیاں تے نبی دا پار اٹھا سکدا ہے او خلافت دا پار بھی چک سکدا ہے۔ آج حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وقت دے خلیفہ نے، پیغمبر دے جانشین نے، آپ نے فرمایا عائشہ بیٹی میں دنیا تو ٹر چلیا، ویسے اے وقت سب تے آنا ہے، اے سرائے دہر کے مسافروں بخدا تمہارا یہ مکان نہیں ہے، جو کل یہاں آباد تھے آج ان کا نام و نشان نہیں ہے، اور اجڑ گئے وہ باغ جن کے ہزاروں مالی تھے، سکندر بھی جب دنیا سے گیا تو دونوں ہاتھ خالی تھے۔ میں نہیں جاندا میری موت کیویں آئے گی، تو نہیں جاندا کیویں آئے گی، کس حال چاہے گی، ہے کدوں آئے گی، لیکن ایک کنفرم ہے کہ موت سب نو آئے گی۔ حضرت ابو بکر دی زندگی دے آخری لمحات دیکھنا، وقت دا خلیفہ ہے، پیغمبر دا جانشین ہے، محمد دا پہلا صحابی ہے۔ فرمایا بیٹی عائشہ میرے قریب بیٹھ کے ذرا اپنے باپ دیاں کچھ گلاں سن لے۔ فرمایا بیٹی عائشہ میں دنیا تو ٹر چلیا، ابو بکر نے جس دن نبی دا کلمہ پڑھیا سی میں 60,000 درہم دا مالک سی، جڑی کروڑ تو بھی زیادہ دی رقم بڑھ دی ہے۔ اج میں دنیا تو ٹر چلیا تے ابو بکر دے گھر دی اندر ذاتی ایک سوئی بھی کوئی نہیں، ایک سوئی بھی کوئی نہیں۔ یہ نہیں آکھے بیٹی 5 مرلے دا پلاٹ تیرا، اگلا 5 مرلہ کسی اور دا، سارے جہان دا حرام مال کٹھا کر کے بنایا تو اتے لکھایا ھذا من فضل ربی۔ پڑھ جنہ دے نام لیندے انہاں دی زندگیاں پڑھو۔ فرمایا بیٹی آج جڑا غلام ہے نا گھر وچ غلام، یہ میرا نہیں، یہ میرا نہیں، یہ ہے مدینے دی ریاست دا پہلا حکمران۔ فرمایا یہ غلام میرا نہیں، یہ میں بیت المال چو لے جیڑے وقت دے خلیفے دے مہمان آندے نے نا، اے غلام انہاں دی خدمت کردا ہے۔ ہن میں دنیا تو ٹر چلے ہاں، مینوں اپنی جگہ تے نبی نے کھڑا کیتا، میری جگہ تے ہن عمر آئے گا، تے بیٹی میری وفات تو بعد یہ غلام عمر دے حوالے کر دینا، یہ ساڈا نہیں، یہ بیت المال دا ہے۔ سمجھ آ رہی ہے بیٹی عائشہ؟ جی ابو آج جڑی کار وچ اونٹنی ہے نا، اونٹنی ابو بکر دے کارچ، وقت دے خلیفے دے کارچ، جانشین پیغمبر دے کارچ، اے اونٹنی میری نہیں، اے بھی بیت المال چو میں منگوائیے۔ اسلامی مملکت دے سربراہ دے جڑے مہمان تے وفود آندے نے نا باہروں، اے غلام اس اونٹنی دے تھنا چو دودھ کڑ کے آن والے مہمانہ دی مہمان نوازی کر دے۔ اے اونٹنی دا مالک تیرا ابا ابو بکر نہیں، یہ بیت المال دی یہ واپس کر دینا۔ سمجھ آ رہی ہے؟ فرمایا بیٹی عائشہ
تینوں میں کچھ دن پہلے کھجوراں دتیاں سن جڑیاں 20 یا 25 کلو کھجوراں سن 4 یا 5 تڑیاں تے بیٹی میری وفات تو بعد نا او کھجوراں تو کلیاں نہ رکھی بلکہ نا سارے بہن بھائیاں دے درمیان قرآن دے دسے ہوئے وراثت دے اصول دے مطابق وہ کھجوراں آپس ہی تقسیم کر لیں۔ اللہ اللہ۔ عائشہ جی ابو اونٹنی بھی واپس، غلام بھی واپس، کھجوراں جڑیاں ہیں نے تھوڑی جیاں وہ آپس ہی وراثت دے طور تے تقسیم کر لینا۔ اور بیٹی عائشہ گل سن، میں جس دن خلیفہ بنیا سا نا میں تے مدینے دے بازار وچ آیا سا کہ میں اپنا کاروبار کراں تے مینوں صحابہ نے کہا کہ ابو بکر جے تو کاروبار رزق حلال کمان چ لگ گیا تے اسلامی مملکت دے تسی سربراہ معاملات دا کی بنے گا؟ تے انہاں نے میرا وظیفہ مقرر کیتا بیت المال چوں اور میں انہاں نوں کہا کہ میرا وظیفہ اتنا ہوئے جنہ ایک دن دا وظیفہ جنہ مدینے دے ایک مزدور دی ایک دن دی مزدوری ہے۔ یہ وقت دا خلیفہ کہہ رہے ہیں کہ بیٹی میں حساب لایا ہے 2.25 سالاں وچ نا میں تقریباً 6000 درہم بیت المال چو بطور وظیفہ لے تے مدینہ منورہ دے اندر جڑا فلاں فلاں زمین دا ٹکڑا ہے نا میرا او ویچ کے او 6000 درہم بیت المال چ جمع کرا دینا۔ میں ابو بکر صدیق قیامت دے دن اللہ دے سامنے جاواں تے کوئی یہ نہ آکھے کہ ابو بکر نے بیت المال چو وظیفہ لیا سی، ساڑھے پیسے چو تنخواہ لئی سی، وظیفہ لیا سی۔ ابو بکر اٹھ کے اللہ دے دربار وچ جاوے تے ابو بکر دے ذمے کسے دا کچھ نہ ہوئے، ابو بکر دا ہی کوئی بقایا خدا دے ذمے نکل آوے، خدا دے دین دے ذمے نکل آوے۔ سمجھ آ رہی؟ تو انہیں فدق دیاں کھجوراں تے قبضہ کر گئے ابو بکر صدیق، اوہ جن نے کارج کچھ نہیں رکھیا اور فرمایا بیٹی ابو بکر تیرا باپ ابو بکر دنیا تو جا رہے ہیں تے آ ویکھ میری پرانیاں 2 چادراں، اینا 2 پرانیاں چادراں دے اندر اپنے باپ نو نبی دے جانشین نو وقت دے خلیفہ نو کفن پہنانا۔ بیٹی دی اکھاں چانسو آ گئے، ابا جان نواں کپڑا لے کے آواں گے، نواں کفن؟ فرمایا نہیں، نواں کفن مدینے دی کسے بیوہ نو دے دینا، مدینے دے کسے یتیم نو دے دینا۔ ابو بکر دا پرانے لباس نال گزارا ہو جائے گا، مشیت کہندی ہوئے گی یہ جتھے چلے ہے عائشہ تینوں پتہ نہیں یہ جا کتھے رہے؟ جنت ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق بولو رضی اللہ تعالیٰ عنہ، میرے آقا علیہ السلام دا او صحابی جدے بارے ساڑھا ایمان اور عقیدہ ہے کہ جو نبی کے دل کو بھا جائے اسے صدیق کہتے ہیں، اور جو سب سے پہلے آ جائے اسے صدیق کہتے ہیں، جو گھبرائے نہ پچھتائے اسے صدیق کہتے ہیں، اور جو سانپوں سے ٹکرا جائے اسے صدیق کہتے ہیں، اور آیا ہوں کیسے اندھوں پر کسے صدیق کہتے ہیں، ارے نبی ہو جس کے کندھوں پر اسے صدیق کہتے ہیں۔ آقا علیہ السلام دا اے صحابی ہے دنیا تو جان دا ویلا آ گیا، فرمایا عائشہ بیٹی گل سن میریاں وصیتاں یاد رکھنا، ہے غلام بھی واپس کرنا ہے، اے اونٹنی بھی واپس کرنی ہے زمین دے ٹکڑا جڑا میں میری ملکیت چ او ویچ کے پیسہ بیت المال چ جمع کرانا ہے۔ اے میری پیاری عائشہ اور مینوں کفن بھی پرانیاں چادراں وچ دے
دینا ہے تے میری عائشہ گل سن میں ساری زندگی نبی نال نبھائی ہے میں محمد نال نبھائی ہے اگر تسی سبحان اللہ بولو تے میں قرآن دی آیت وچ ڈب کے تینوں ایک گل سمجھاواں اے کون ہے اے حضرت ابراہیم صدیق ہے رب کہندا ہے وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا اے حضرت ابراہیم ہے رب نے فرمایا ابراہیم وطن دی قربانی دے دیتی ہے اپنے بیٹے دی قربانی دے دیتی اپنی بیوی نو جنگل وچ چھڈیا دے دیتی الغرض ہر قربانی رب لیندا گے منگدا گیا ابراہیم چپ کر کے امتحانات تے قربانیاں دیندا گیا جدو امتحانات دی اخیر ہو گئی اج حضرت ابراہیم نے بھی او دے سامنے دامن پھیلایا میں تینوں آسان لفظاں وچ سمجھاواں معذرت نال حضرت ابراہیم نے دامن پھیلا کے کیا ہوئے گا اے میرے پروردگار تو جڑی بھی قربانی منگی میں نہ نہیں سی کیتی ہن جو میں منگنا ہے نہ کری میں نہ کیتی بولو بولو تے ہن میں منگا تے تو بھی نہ کری میں لے کے اٹھنا ہے وہ تو پہلے ہی جاندا ہے بھئی اس منگتے نے منگنا کی ہے بولو وہ داتا انجدہ ہے وہ پہلے ہی جاندا ہے اس فقیر نے منگنا کی ہے حضرت ابراہیم نے دامن پھیلایا فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم فرمایا اللہ اور کچھ نہیں چاہیدا اج مینو منگن لگے پتہ لگے گا تینو دین لگے پتہ لگے گا مینو کچھ نہیں چاہیدا محمد چاہیدا حضرت ابو بکر صدیق نے بھی ابو بکر دی یہ تو فطرت ہے سی نا کہ ابو بکر صدیق نے بھی آکھیا مولا تیرے نبی نے جو آکھیا میں کدی پیچھے تو نہیں ہٹیا بولنا تن قربان کرن دی واری آئے تے ابو بکر سب تو اگے دھن قربان کرن دی واری آئی تے ابو بکر سب تو اگے بیٹی قربان کرن دی واری آئی سب تو ابو بکر اگے مال لٹان دی واری آئی ابو بکر سب تو اگے حتیٰ کہ جے ظلم سین دی واری آئی تے ابو بکر بھی اگے ابو بکر دی بیٹی اسما بھی اگے یاد نہیں مولا جدو غارش 3 دن تک میں میرا نبی تے میں ساں تے میرا تے رابطہ اپنے گھر والے نال ہے سی نا میری بیٹی اسما جدو ناشتہ لے کے آئی اپنے چہرے نو کپڑے نال چھپایا آقا نے دیکھ کے فرمایا اسما خیر تے ہے چہرے نو کیوں چھپایا ہے حضرت اسما نے نظرہ جھکا لیا حضرت عائشہ دی بڑی ہمشیرہ ہے حضرت اسما حضور نے فرمایا ابو بکر پوچھ اسما کولو کی ہویا ہے باپ نے پوچھیا بیٹی دس کی ہویا ہے چہرہ کیوں چھپایا ہے فرمایا ابا جان آج آیا سی او بے ایمان ابو جہل اور انہیں آ کے میں نے پوچھیا دس ابو بکر کی تھے تیرا باپ کی تھے تو میں تے انہوں ایک کوئی جملہ آکھے ابھی وہ چلے گئے انہیں کیا کتھے چلے گئے کہ جتھے جانا سی کتھے جانا سی ایک جتھے گئے نے ابو جہل تے سر تے مارن لگ پیا وہ آکھن لگ پیا بھی گل سمجھ نہیں آ رہی یہ کیڑی بولی پہ بول دیئے اے ہوئی الفاظ علی نے بولے اے ہوئی الفاظ ابو بکر دی بیٹی بول رہی تے ابو جہل نے ابا جی میرے منہ تے تماچا مارے میں ڈگ پئی میرے پتھر دی نوک میرے چہرے تے لگی میرے چہرہ زخمی ہویا میرے نبی نے ہاتھ اٹھا لے یا اللہ اس خاندان تے رحم فرما اس ساری قربانیاں دینے چگے تو اگے حضرت صدیق اکبر نے کہا مولا ویکھ میں پیچھے کچھ نہیں لکا کے رکھیا میں تے تن دا کرتا بھی قربان کیتا سی اچھی بولو یار مولا میں جدو غارج گیا تے سب تو پہلے میں پگڑی لائی پگڑی دستار
تے میں دستار دے ٹکڑے کیتے، او دے نال غارِ سور دے سوراخ بند کیتے، سوراخ پھر بچے میں کرتا ہی لا چھڑے۔ اچھی بولنا یار، میں قمیص اتاریا اور قمیص اتار کے اس کرتے دیا میں ٹاکیا تے پنجابی چکما لیرا کر کے میں غار دے سوراخ بند کیتے، پروردگار پھر بھی سوراخ بچ گیا سن تے صدیق نے پیچھے مڑ کے نہیں دیکھیا، اڈیاں رکھ لیاں سن اٹھے تے میرے مولا میں تے پیچھے دستار بھی نہیں بچائی، میں پیچھے کرتا بھی نہیں بچایا۔ چندہ تے بعد دی گل ہے نا، چندہ تے ہور معاملہ ہے نا، میں تے غارش نا میرے تے جسم تے کرتا بھی اس ٹائم نہیں سی جس لئے میری چوڑی چ میرا نبی ہے سی۔ یہ سبحان اللہ بولنے تے تنوں میں عقیدہ بھی سمجھاواں، اور بلند آواز نال تھوڑا جے ہور زور لا، اور بلند آواز نال کہے مولا ایک کرتا ابو بکر قربان کر رہے، تو قادر ہے سوراخانوں ویسے بند کروا دے۔ رب آندہ چپ کر جا، آج ابو بکر اپنے وجود تو کرتا اتار کے غار دے سوراخ بند کرے گا، ابو بکر دے سینے دے نال محمد دی مہر نبوت لگے گی، دنیا نو سمجھ آئے گا کتاباں نہ پڑھ، اوے آج ویکھ مصطفیٰ دی مہر نبوت صدیق دے سینے دے درمیان کپڑا بھی حائل کوئی نہیں، جیدے سینے اور مہر نبوت دے درمیان کپڑا بھی نہ ہوئے، انہوں ہی کہنے نے خلیفہ بلا فصل۔ میں توندے 6 گھنٹے دا سفر کر کے جمعہ پڑھا لے آیا تے تیرے منہ چ ایڈی بھی سبحان اللہ نہیں نکل دی کہ بھی اگلے جمعہ تک میں تھوڑی سبحان اللہ یاد رہ جائے۔ اور بلند آواز نال تو انے ابو بکر خلیفہ بلا فصل نہیں، او یہ تھے تے ابو بکر دا سینے محمد دی مہر نبوت رب وچ کپڑا بھی نہیں رہن دیندا، اوے جدے سینے اور مصطفیٰ دے مہر نبوت دے درمیان رب کپڑا بھی نہ رہن دے، انہوں ہی تے آندے نے خلیفہ بلا فصل۔ اے نعرہ سن کے سر نہ تنیا کر، دمادم مست کلندر علی دا پہلا نمبر، سنی بریلوی ہوئے، سنی دیوبندی ہوئے، اہل حدیث ہوئے، تینے مسلکاں دے سب دا عقیدہ ہے دمادم مست کلندر ابو بکر دا پہلا، ابو بکر دا اچھی بول، ابو بکر دا، عمر دا دوسرا نمبر، عثمان دا تیسرا نمبر، علی دا۔ اے نمبر تے ترتیباں آسان نہیں بنائیاں، یہ خدا نے بنائیاں، یہ خدا دی ترتیب ہے، مصطفیٰ دی ترتیب ہے۔ یا اللہ میں کچھ چھپا کے تا نہیں نہ رکھیا، آج میری موت دا وقت آ رہا مولا تے گل سن، منگنا تے تیرے کولو ہے نا، تے تیرے کولو بندہ تھوڑا تھوڑا کیوں منگے ہیں، منگنا تے مولا تیرے کولو میں۔ یا اللہ ساری زندگی تیرے نبی نال نبھائی ہے، باقی تے کلمہ پڑھ کے نال رلے سن، میں تے بچپن تو محمد دا یار ہاں۔ تیرے نبی جیڑا جس دن پہلے دن دلہا بنیا نا تے کہنے لگے کہ میرے کول نواں لباس کوئی نہیں، تیرے محمد نو جیڑا پہلا جوڑا سلا کے پہنایا سی نا دلہا بنان لگے ہیں، ابو بکر صدیق نے پہنایا سی۔ یا اللہ ویکھ میری کوئی یاری اتھو نہیں اتھوے، عالم ارواح تو چل دی آ رہی ہے، جیڑیاں روحاں دی اوتھے شناسائی علماء لکھ دے دنیا چے بھی انہاں دی شناسائی، تے جنہاں دیاں روحاں دی اوتھے شناسائی نہیں دنیا چے بھی نہیں ہوندی۔ اے عالم ارواح تو رشتہ چلے ہے نبی تے صدیق دا، عالم دنیا تک آئے، عالم دنیا تو چلے ہے ابو بکر دا، پھر شروع ہویا ہے بچپن تو شروع ہویا ہے، مکے تک آیا ہے، شام تک آیا، غار تک آیا، مدینے تک آیا ہے۔ مولا لوکی مر کے وچھڑ بھی جاندے، میں تیرے کو منگنا اے چاہنا کہ میں اتھو ہی سونا جتے تیرا نبی ستا ہے، جتے تیرا جیڑیاں موجہ تیرا نبی پہ لٹ دے نا میں وہی لٹنیاں نے، جیڑی رحمت دیا ہواواں تیرے نبی تے آ رہی نے میں وہ ہی لینیاں نے۔
اچھی بول یار اچھی. پکھا ایک نو چلاؤ باقی بندیاں نو بھی ہوا پہنچ دی. تے نبی دے روزے تے جڑی 70,000 فرشتے درود و سلام صبح شام لے کے آ رہے ہیں. خدا دی قسم ہے وہ ٹھنڈیاں ہواواں جویں مصطفیٰ تک پہنچ رہی ہیں میں صدیق عمر تک بھی پہنچ رہی ہیں. اللہ اور کچھ نہیں منگنا. ابراہیم نے منگیا سی رسول دے دے تے میں بھی یہ ہوئی منگنا ہے کہ میں نے محمد دا پڑوس دے دے. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہم خلافت اپنی حکومت اپنی ہے. ابو بکر زبردستی نبی دے نال جا کے نہیں سوتے تاکہ 14 صدیاں بعد کوئی بکواس نہ کرے کہ لو جی خلافت اپنی سی زبردستی سو گئے. ابو بکر دیتے نبوت دا رنگ ایڈا چڑھے ہے. اللہ سارے معاملات صاف کر دے جا رہے ہیں. حضرت صدیق نے فرمایا بیٹی عائشہ ہم میرا جنازہ اٹھان والے جڑے صحابہ آن گے انہاں نو کہنا کہ جڑا سامنے جنت البقیع دا قبرستان ہے جی دے وچ مسلمان آدھا جڑا قبرستان ہے پہلے میں نو ادھر لے کے نہیں جانا ہے. پہلے میں نو محمد دے روزے تے لے کے جانا ہے. محمد دے دربار وچ لے کے جانا ہے. پہلے میں نو مصطفیٰ دے روزے دے سامنے لے کے جانا ہے تے میں نو لے جا کے میری چارپائی اوتھے رکھ دینی ہے تے صحابہ نو کہہ دینا روزہ رسول دے دروازے نو ہاتھ بھی کسے نہیں لانا ہے. پہلے جا کے درود پڑھنا سلام پڑھنا بس اینا کہہ دینا کہ سنیا تینو موڑیاں تی چکن والا تیرا صدیق آ گیا ہے. تینو جھولی وچ سلان والا تیرا ابو بکر آ گیا ہے. تیری تی عائشہ جیسی بیٹی قربان کرن والا تیرا ابو بکر آ گیا ہے. حضرات صحابہ کرام خود حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جیسے صحابہ حضرت ابو بکر دی چارپائی نو کندہ دے کے لے کے آئے نے میرے آقا دے روزے دے سامنے رکھ دی تھی. اگر سارا مجمع سبحان اللہ بولے تی کھور گل ولی شان والا ہوندا ہے کہ نہیں؟ بولو ولی شان والا ہوندا ہے. سورہ کہف وچ اللہ نے چند ولیاں دا ذکر کیتا ہے انہاں دے سون دا ذکر کیتا ہے تو پھر اللہ نے ایک آیت ایسی ارشاد فرمائی کہ فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا. پنجابی جو سوکھا ترجمہ ایوے کہ اللہ نے سی آپ پہ سوایا لوریاں دے دے کے تھپکیاں دے دے کے. اے اس امت دے ولیاں دی گل ہے. ابو بکر تے صحابی ہے. ابو بکر کی ہے صحابی ہے. ابو بکر کی ہے صحابی ہے. امام فخر الدین رازی رحمت اللہ علیہ اپنی تفسیر کبیر وچ لکھ دے نے کہ جدو جنازہ آئے حضرت صدیق دا صحابہ نے درود و سلام پڑھیا تے ایک صحابہ سارے کھڑے نے. ایک دی آواز نکلی کہ جا صدیق سونیا تیرا ابو بکر آ گیا تیرا صدیق آ گیا ہے. تے اینا جملہ جدو بولیا تے پھر روزہ رسول چو آواز آئی کہ ادخل الحبیب الی الحبیب روزہ رسول دا دروازہ کھل گیا بغیر ہاتھ لایا کھل گیا اللہ دے غیبی نظام نال کھل گیا. ابو بکر دا تاکہ دامن صاف ہو جائے. ابو بکر دی ہجرت والی رات اپنی مرضی نال نہیں سی گیا نبی آپ لین واسطے آیا سی. اگر ہجرت والی رات ابو بکر نبی دے بوئے تے ٹر جاندے تو کوئی کہہ سکتا سی نا کہ لو جی ابو بکر نو نعوذ باللہ نبی لے جانا نہیں سی چاندے آپ ٹر جو گیا تو پھر نبی مجبوری چ لے گیا. اللہ نے ویکھ صدیق دا دامن کیویں صاف رکھے. ابو بکر گھر چ رہے گا کتھے رہے گا سونے اج ابو بکر نہ جائے تو جا. اج ابو بکر نہ جا تو جا. اچھی بول اچھی. تے جدو آیا نا حضور حضرت صدیق دے دروازے تے رات دے ٹائم تو کسے دا بوہا کھٹکا کے ویکھ رات دے ٹائم پہلے جواب نہیں آئے گا. ایک کو کنڈی کھٹکائی ہے. اچھی بول اچھی. تے جے تنے میں مولانا ضیاء القاسمی دی زبان سمجھاواں تے ذرا سواز زیادہ آئے گا. اچھی بول. ایک کو کنڈی کھٹکائی ہے تے کنڈی کھٹکان تو بعد
ابو بکر نے نہیں پوچھیا کون آیا ہے کون آیا ہے کون آیا ہے، گھر والے نے آکھیا پوچھ لو کون آیا ہے۔ ابو بکر کہندے نے جے ابو بکر یار دی کنڈی کھٹکھٹان دی انداز نو نہ سمجھے تے پھر صدیق کادا ہویا۔ جو مینوں بھی پوچھنا پوے کہ کنڈی کس کھٹ گئی، یہ خوشبوواں نہیں آ رہی ہیں مصطفیٰ، یہ خوشبو نہیں دس رہی کہ میرا نبی آیا ہے، سبحان اللہ، یہ خوشبوواں دس رہی نے۔ تے ابو بکر صدیق علماء نے لکھیا سین وچ کھڑے سن، حضور نے فرمایا سی نا کہ ہجرت کرنی یہ ستے نہیں کہ ستے اٹھن، سین وچ کھڑے سن۔ یا کنڈی دروازے تے دستک ہوئی، صدیق نے جا کے دروازہ کھول دیا تے آقا نے فرمایا پھر چلیے، تاکہ دنیا نو سمجھ آئے کہ آج نبی نو اللہ نے بھیجے ابو بکر دے بوے تے کہ نال لے کے جا، تاکہ دنیا نو سمجھ آئے یہ زبردستی نہیں، نبی آپ نال لڑا ہے۔ تے روزے وچ بھی اللہ نے دامن صاف کیتا ہے ابو بکر صدیق دا، آپ زبردستی نہیں، سائیاں دی مرضی نال ستا ہے۔ توجہ میرے معزز سامعین، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو صحابہ کرام نے آقا دے پہلو دے اندر میرے نبی دے نال سلایا، نبی دے نال دفنایا، نبی دے نال قبر مبارک بنی ہے۔ اگر پھر میں ہونی جکواں تے بے جا نہیں ہوئے گا کہ کتنا بلند مقام ہے پایا صدیق نے، ہے کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی کے ساتھ لگایا صدیق نے، ہے بستر نبی کے ساتھ لگایا صدیق نے۔ سوچو اے حکمرانو ہے وزراء صدر سنو، شاہی سے نئی کفن بھی بنایا صدیق نے، ہے کتنا بلند مقام ہے پایا صدیق نے۔ توجہ میرے معزز سامعین، آقا دے نال آ گئی قبر مبارک، قبر وچ میت نو لٹاؤ تے باہر جڑے مفتی کھڑے ہوندے نے نا، وہ آندے نے چہرہ کعبے ال کرو، جنہیں پورا ہفتہ ایک نہیں نہ پڑھی ہوندی کعبے ال منہ کر کے، وہ بھی آندا منہ کعبے ال کر دو۔ ٹھیک ہے، کرنا چاہیے، لٹانا ان چاہیے کہ چہرہ کعبے وال ہوئے۔ چلو اج دا مومن، 14 صدیاں دا مومن، دنیا دا ہر مومن قبر وچ جائے گا تو چہرہ کعبے والی ہوئے گا نا، بیت اللہ وال ہوئے گا۔ کائنات وچ تنہا ابو بکر صدیق دا اعزاز ہے، قبر وچ آئے نے تے چہرہ بیت اللہ وال بھی ہے تے چہرہ محمد الرسول اللہ وال، بیت اللہ وال بھی ہے تے محمد الرسول اللہ وال بھی ہے۔ تے ساڈا تے بھاجی عقیدہ ہے کہ نبی روزے چ زندہ ہے، وہ ہے ہی جنت، بولو بولو ہے ہی جنت۔ تے اوتھے تے جڑیاں رحمتاں خدا دیاں برس رہیاں نے حضور دی قبر مبارک تے، وہ حضرت صدیق دی قبر تے بھی برس رہے۔ ایویں نہیں امام جعفر صادق نے فرمایا سی، کسی نے آکھیا امام صاحب نو کہ ابو بکر عمر کا شان کیا ہے؟ حضرت امام جعفر صادق رحمۃ اللہ علیہ فرمانے لگے پہلے یہ بتاؤ وہ ہیں کہاں؟ کہنے لگے ہیں نبی کے پاس۔ فرمایا پھر شان بتاؤں یا آنکھوں سے دکھاؤں؟ ارے شان بتانا اور ہے، دکھانا اور ہے۔ ارے جو موت کے بعد بھی نبی سے جدا نہیں ہوا اسے تو ابو بکر کہتے ہیں، اور جو قیامت کے دن اٹھے گا نبی کے ساتھ ہوگا، حشر کے دن میں میدان معاشر میں آئے گا صدیق نبی کے ساتھ ہوگا۔ ارے وہاں تو چلنے کا انداز بھی یہ ہوگا، آقا یہ نہیں فرمان گے میں اگے اگے ٹرنا تسی پیچھے پیچھے آؤ، ابو بکر تو میرے سجے پاسے آ، عمر تو میرے کھبے پاسے آ، دونیاں دے موڑیاں تے ہاتھ رکھ کے میرا نبی کڈے ٹور نال ٹرے گا۔ اور جنوں قیامت بھی نبی تو جدا نہ کر سکی انہوں آندے نے ابو بکر صدیق۔
حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی سلایا حضرت ابو بکر نو کتھے نبی دے نال عائشہ دے حجرے وچ سلایا ہے، جنت وچ سلایا ہے، چہرہ بیت اللہ والے، چہرہ محمد الرسول اللہ والے، تے جدو میت نو دفن کرنے مٹی پانے پڑھنے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخری، اللہ نے تینو اسے مٹی تو پیدا کیتا، آج اسے مٹی چ واپس آ گیا ہے، اسے مٹی جو تینو دوبارہ اٹھایا جائے گا۔ اگر میرے شروع والے الفاظ یاد رہے، آقا نے فرمایا ایک اوم ابو بکر و عمر، ایک او مٹی جدے تے نبی دا قدم آ جائے، ایک او مٹی جتھے نبی آرام فرما رہے، ایک او مٹی جڑی مٹی تو اللہ نے نبی دا وجود بنایا۔ آقا نے فرمایا جڑی جنت دی مٹی تو اللہ نے محمد دا وجود بنایا، اسی جنت دی مٹی تو ابو بکر عمر دا وجود بنایا ہے۔ ابو بکر نبی دے نال سو گیا ہے، کون کہتا ہے کہ ہم تم میں جدائی ہوگی، یہ ہوائی کسی دشمن نے اڑائی ہوگی، اور پہلوے مصطفیٰ میں بنا آپ کا مزار، پہنچی وہیں پہ خاک جہاں کا خمیر تھا۔ ابو بکر عمر تھے سو گئے، حضرت عثمان جنت البقیع سو گئے، حضرت علی نجف اشرف سو گئے، جڑا جتھے ستا ہے جنتی، کیونکہ ہر صحابی نبی سارے دی جنتاں دے فیصلے قیامت دے دن ہونے نے، انہاں نو تے رب نے سلائے جنت وچ، سلائے کتے جنت وچ۔ اے جڑے نبی دے چار بڑے صحابہ نے نا خلفائے راشدین، حضرت ابو بکر، حضرت عمر، حضرت عثمان، حضرت علی، انہاں دا جدو یوم وفات یا یوم شہادت آئے تے کم از کم مسلمان اپنے گھر دی چار دیواری چ بیٹھ کے اپنی بیوی نو، بچیاں نو، بیٹیاں نو سمجھاؤ، عمرہ کرن والے نو سمجھا کہ جدو تو نبی دے روزے تے جا کے سلام پڑھنا ہے، نال دو کون ستے نے، انہوں سمجھا بھئی حضرت ابو بکر ہے، حضرت عمر ہے رضی اللہ تعالیٰ عنہما، اپنے بچیاں دے نام انہاں صحابہ دے نام تے رکھو، علی رکھو، عثمان رکھو، ابو بکر رکھو، عمر رکھو، چنگیاں نال نسبت ہوئے گی تے اثرات بھی اچھی اللہ پاک پیدا کر دے گا۔ اور اپنے گھراں دے اندر جس طرح اسیاں نے نا بھی اج بچے سکول نہیں گئے جی، اج علامہ اقبال دا یوم وفات ہے، اج قائد اعظم دا یوم وفات ہے، ہوندا ہے نا سارے معاملات، اسی طرح اپنے گھراں چ سمجھاؤ کہ اج او دن نے جس دن نبی دا پہلا خلیفہ، نبی دا سسر، عائشہ دا بابا حضرت ابو بکر دنیا تو گئے، اج یکم محرم دا دن ہے تے سمجھاؤ اج او دن نے جدو نبی دا عمر دنیا تو شہید ہوئے، جدو 18 ذی الحج آئے دسو بھی اج حضرت عثمان دا یوم شہادت ہے، 21 رمضان آئے تے دسو بھی اج حضرت علی المرتضیٰ دا یوم شہادت ہے، 10 محرم آندا ہے دسو بھی اج امام حسین دا یوم شہادت ہے۔ جیڑی قوم اپنے بڑیاں نو یاد رکھ دی، انہاں دا ذکر کر دی، وہ کدی مردی نہیں ہوندی، جیڑی اپنے بڑیاں نو نہیں بھول دی، وہ قوم ہمیشہ زندہ رہندی ہے۔ اللہ تعالیٰ اصحاب رسول آل رسول نال سچی محبت نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔